کیونکہ جدوں ویکھدے نہیں، سپورٹ ای کوئی نہیں اے تے کی ویڈیو۔ بسم اللہ الرحمن۔ پچھلے توں وی پچھلے سال دے، 2 سال۔ اور میں کہنا چھڈ کے نا ایہناں نوں۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے اور تمام پریشانیاں توں محفوظ رکھے۔ تو جی صبح the time اے اور کم میں سارا گھر دا ماشاءاللہ کر لیا۔ اور منیب نوں چھوڑ کے آئی جی سکول۔ پہلے منیب دے چھٹیاں سی، طبیعت خراب سی اور دو چھٹیاں کروائیاں سی، بخار چڑھدا سی اور اوہ صحیح ہویا تے ہن اقرا دی کافی زیادہ طبیعت خراب ہوئی پئی اے۔ 4 دن ہو گئے نیں، بخار نہیں اتردا پیا اور کھانسی اینی کہ کڑی کولوں ساہ لینا مشکل ہویا۔ سمجھو بھئی ساڈا پورا ٹبر ای بیمار اے۔ ندیم دی طبیعت خراب اے، اوہنوں وی رات 1 وجے لے گئے جی ڈاکٹر کول۔ یکدم اوہدا بلڈ لو ہو گیا جی۔ پہلے تے تیز رہندا سی، ہن تاں بلڈ ای نہیں کنٹرول چ ہوندا، پتہ نہیں لگدا کدوں طبیعت خراب ہو جاندی۔ اور کہندے میرے سر چ درد ہوندی آ پچھلی سائیڈ تے، کہن لگے میرا سر پھڑدا جاندا، میریاں لتاں جیویں جیویں جان ختم ہوئی جاندی، کھڑا نہیں ہویا جاندا۔ رات 1 وجے جی، اس ٹائم تے کوئی ایتھے ڈاکٹر وی جلدی نہیں ملدا۔ پئے جی تھوڑے جیہے کپڑے دھون والے، میں کہیا جی اج کپڑے دھونے آں، کیونکہ دھپ نکلی اے تے فیر ایہہ ہوندا کہ چلو سردی اے، جلدی جلدی دھو لئیے اور سک جان گے، کیونکہ تہانوں پتہ سردی نوں بہت مشکل سکدے نیں، لیکن ایہہ کہ جلدی سک جاندے آ، موٹے نہیں نا ہیگے تے فیر جلدی سک جاندے نیں۔ اور جی اقرا دسیا نا طبیعت خراب آ، یقین کرو 2 دن پہلے رات تے میں پوری بہہ کے کٹی، رات پوری۔ اینی طبیعت خراب، دوائی لے کے آئی آں، دوائی کھادی، کہوے مما ہائے میرا ساہ تیز ہو گیا، میرا ساہ تیز ہو گیا۔ بہوے تے کڑی نوں ذرا کو ساہ صحیح آوے، لیٹ جاوے تے ساہ ای نہ آوے۔ بڑی اوکھی یقین کرو میں رات گزاری اے۔ اور جی کمرے دا وی کم سارا ہو گیا۔ دیکھو اقرا صفائی کردی، فیر اج ٹھیک نہیں سی، اس واسطے ہن میں آپ ای کر لینی آں۔ اور اوہ کہندے نیں کہ دکھ دی رات بڑی لمبی ہوندی اے تے واقعی حقیقت گل اے کہ دن گزر جاندا اے لیکن رات بہت مشکل اے جی۔ یقین کرو ساری رات اقرا نوں لے کے میں وی بیٹھی رہی آں۔ بخار نے تیز اینا ہو گیا، دوائی دتی اوہدے نال زیادہ ای اوہ مسئلہ خراب ہو گیا، دھڑکن تیز ہو گئی دل دی اور کھانسی تے ایویں زور پایا کہ رکن دا ناں نہ لوے۔ بڑی رات یقین کرو مشکل کڈھی اے جی۔ فیر صبح دن چڑھیا جی، فیر کسے ہور ڈاکٹر کول لے گئے، اوہدے کول دوائی لیاندی۔ اللہ دا شکر اے کچھ بہتر آ، شکر اے مالک دی ذات دا۔ اور جی ادھروں ندیم دی طبیعت خراب آ، پورا ٹبر ای بیمار ہوئے پئے سی۔ تے اوہنوں ڈاکٹر کول لے کے گئے آں جی، رات 1 وجے the time آ۔ تے اوہ ڈاکٹر کہن لگا جی، ایہدے باجی رپورٹاں کرا، تہانوں پہلے وی کہیا وا۔ میں کہیا میرا بھائی اچھا کراواں گے، پر ڈاکٹراں نوں تاں نہیں پتہ بھئی ایہناں دے حالات کی نیں۔ کہندا باجی رپورٹ ہووے نا، فیر اوہدے مطابق بندہ دوائی دیندا۔ ایویں ایہدا بلڈ کنٹرول چ نہیں ہو رہیا تے ایویں اسیں دوائی دے دئیے، کوئی ہور اللہ نہ کرے مسئلہ بنے۔ تے اوہدے نال ایہہ کہ جیویں رپورٹ ہووے نا، اوس حساب نال بندہ میڈیسن دیندا اے جی۔ تے یقین کرو جیب چ تہانوں پہلے میں دسیا سی بھئی گولیاں پائیاں ہوندیاں، ذرا کو درد اوہنوں محسوس ہووے نا، گولی کھا لئے گا، جنی دیر اوہنوں اثر رہے گا تے سکون رہے گا، اثر ختم ہو جائے گا تے فیر اوہدا اوہی حال۔ تے اکھاں سج جاندیاں، منہ سج جاندا اے۔ مینوں تاں یقین کرو اوہدی پریشانی لئی جاندی اے۔ بس اللہ پاک اے جی وسیلہ بناوے میرے واسطے تے میں اوہناں نوں لے کے جاواں ہاسپٹل اور رپورٹاں وغیرہ اک دفعہ کروا لواں تے مینوں وی تسلی ہووے بھئی ایہناں نوں کی مسئلہ۔ یقین کرو میری جان مٹھی جائی رہندی ایہناں ولوں۔ تے کم توں ظاہر طبیعت نہیں صحیح ہونی، کم تے کتھے جانا، کم توں بیٹھے نیں گھر۔ تہانوں پتہ مہینہ ایویں آ جاندا، بل، کرائے، گھر دے خرچے، بڑی پریشانی۔ تے میں چدراں کنیاں کو وٹ لاں گی، 200 دا کر لاں گی، 250 دا کر لاں گی، اوہدے گزارے تے نہیں ہوندے۔ ایہہ تے بھئی چلو فارغ ہونی آں، چلو میں اپنا لے لینی آں۔ تے اوہ جتھے کم تے جاندی سی، اوہ ایتھوں ویسے زیادہ دور آ، اور مہینے بعد جیہڑا 4-5 ہزار مہینے بعد آنا اوہ وی، تے اوہدے نال وی کچھ نہیں بندا۔ تے اللہ پاک ای کوئی ساڈے واسطے آسانیاں پیدا کرے۔ ایہدی اک دفعہ رپورٹاں ہو جان نا، تے تسلی ہو جائے، بندہ اوس حساب نال دوائی دیندا اے۔ بس جی، بھین بھائی دعا کرو کہ اللہ پاک میرے واسطے آسانیاں پیدا کرے، میریاں مشکلاں آسان کرے۔ اللہ پاک سب دیاں مشکلاں آسان کرے۔ تو جی دھونے آں جی کپڑے اور جلدی جلدی کم نبیڑ جیہڑا کرن والا۔ کپڑے میں دھو لئے سی، ایہہ دیکھو جی، اور ہوا چل رہی اے، دیکھو کپڑے اڈدے پئے نیں اور دھپ وی کافی تیز لگی ہوئی اے، جلدی سک جان گے۔ اور میریاں تھوڑیاں کو چدراں وا، میں کہیا اوہ وی کڈھ لینی آں، چارپائی تے رکھیاں نیں، میں کہیا ایہناں نوں کٹ کے تے بنا لینی آں۔ اور ایہہ کھا رہے جی خرگوش ساڈے پتے، ایہہ دیکھو جی کڈے مزے نال کھا رہے نیں۔ اک ایہہ بیٹھا کھا رہیا جی، اک اوہ کھا رہیا جی۔ اور ندیم نوں کہیا، میں کہیا جاؤ ذرا باہر پھر تر کے آؤ، کیونکہ گھر بیٹھے میں پریشان پریشان۔ میں کہیا جاؤ تسیں ایہناں دے پتے پُتے لیا کے دیوو، کیونکہ اوہ سبزی والا ساڈے لاگے ہیگا اے، اور سبزی لیاندے نیں نا، فیر پتے وغیرہ دے دیندے ہوندے کہ لے جاؤ تسیں، کیونکہ فیر شوق نال کھاندے نیں، فیر اوہ لے آندے نیں۔ میں پئیاں چدراں ایہناں نوں کڈھدی آں جی، اور کڈھ کے ایہناں نوں بنا لینی آں۔ اور جی دیکھو جی، منیب آ گئے سکولوں اور مچھلی لے کے آئے۔ دیکھو، اوپر ہی ہوندی ہیگی وی اے۔ اوپر ہی نہیں آندی، چھوٹی جنی اے۔ باہر بھائی ویچن آیا جی، اوہ بچے لے رہے سی، کہندا، "مما، میں وی مچھلی لینی اے۔" میں کہیا، پتا نہیں اوہ پکان لئی مچھلی کہہ رہیا وا۔ جدوں لے کے آیا نا، کہندا، "نہیں مما جی، ایہہ مچھلی لینی اے۔" اینی چھوٹی جیہی۔ پانی پا کے رکھیا، ہن کہندا، "مما، ایہہ چ روٹی پاؤ۔" پانی وچ کے روٹی وی پاؤ جی۔ ایہدے واسطے ہن پتھر لیاؤ جی۔ میں کہیا، لیاؤ تے ہن فیر پاؤ، تسی لے کے آئے ہو۔ اور جی میں کہہ رہی سی کہ امیر بندہ تے بیمار ہووے نا گھر وچ کوئی وی، اور بندہ جلدی جلدی جا کے دوائی لے آیا، رپورٹ کروا آیا، تے غریب بندہ تے سوچاں سوچ سوچ کے ہور بیماریاں لا دیندا وا کہ میں کیویں لیاواں گا دوائی، کیویں رپورٹاں کراواں گا۔ عام ڈاکٹر کول چل جاؤ تے 400-500 روپیہ تاں دوائی واسطے لے لیندے آ۔ تے تہانوں پتہ جے رپورٹ کرانی ہووے فیر تے ہزاراں جیب چ پاؤ تے فیر رپورٹاں ہوندیاں جی۔ بس جی، غریب بندہ جیہڑا نا، اوہ علاج توں ہی رہ جاندا اے۔ کی کر سکدا اے بندہ؟ بس ہن ایہہ چدراں میں کہیا وٹ کے نا فیر کردے آں جی کھانے دی تیاری۔ اور اس دن رات ندیم نوں فیر نال دی، جتھے وی اسی مکان لیا نا، نال ہمسایاں نال دعا سلام رکھی دی، کسے نہ کسے ٹائم کم آئے، کوئی کم پے جاندا بندے نوں، کیونکہ رشتے دار نوں کوئی سداں گے ٹائم تے، تے اوہ آئے گا تے ٹائم لگے گا۔ کہ کوئی گھر چ بندے نوں ٹینشن پریشانی ہو، بندہ ہمسایاں نوں آواز مار لے، خود چل جاوے۔ تے ایہہ میں باجی نوں کہیا، میں کہیا، باجی، بھائی نوں کہو ذرا ندیم نوں اپنی گڈی تے لے جاؤ، ذرا دوائی تے لیا کے دیوے۔ بھلا ہووے اوہدا، یقین کرو، وچارا لے کے گیا، اوہ دوائی وغیرہ لیا کے دتی۔ ایہہ وی بڑی گل اے جی، کوئی نال چلا جاوے۔ اوہ مکھی بہت تنگ کردی اے۔ اور جی ہن منیب نے کی کیتا جی، بوتل چوں کڈھ کے نا تے ڈبے چ پا لئی اے۔ اور جی میں ہن بنان لگی ہاں جی چاول، کیونکہ اقرا روٹی نہیں دینی۔ اور میں کہیا چاول، اور چاول نمکین وی ہوندے نیں، کیونکہ مصالحے والے ہوندے نیں، اوہدے نال فیر کھانسی وغیرہ آندی اے۔ تے ایہہ میں ابوائل کراں گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابال کے نا فیر اوہ صحیح اے، کیونکہ اوہ پچ لتھ جاندی اے چاولاں دی اور چاول نا ہلکا ہو جاندا اے۔ فیر ایہدی وائی بدی جیہڑی نا چاولاں دی وائی، اوہ ختم ہو جاندی اے بالکل نا۔ نمکین چاول پکائی دے آ نا تے اوہ وائی ہوندے نیں، تے ایویں ابال کے پچ لاہ لئی دے نا، چاول ہلکا ہو جاندا اے۔ اور میں کہنا چھٹ کے نا ایہناں نوں تے ذرا کو بھیں دینی آں تے پانی اپر رکھ دینی آں ابلن واسطے۔ ابوائل کردے، چدراں میری بن گئیاں وا تے ایہناں نوں تہہ وی لگانی آں فیر۔ تے اور ایہنوں مچھلی نوں رکھدی آں سائیڈ تے، ایہدے ڈبے وچوں آ جائے گی فیر باہر۔ تے باہر آ کے ڈگے گی، بوتل چوں کڈھ کے رکھ گئی۔ کنی چھوٹی جنی اے۔ تے ایس موسم وچ نا بھائی ویچن آندے ریڑھیاں تے، اور بچے دیکھ کے فیر لے لیندے نیں۔ ایہہ بچدیاں نہیں اے، مر جاندیاں نیں، کیونکہ اوتھے تے فیر ظاہر اے زیادہ مچھلی ہوندی اے، خوراک ملدی اے اوہناں نوں۔ تے ایتھے کیہڑی خوراک ملنی اے؟ اسی ایہناں نوں روٹی روٹی پاواں گے، ہور کیہڑی چیز پاواں گے؟ اوہ فیر ایس طرح نا اوتھے دوائی وغیرہ وی پاندے نیں، ایس طرح مچھلیاں وغیرہ نہیں بچدیاں۔ تے ایہہ سمجھو کہ بچیاں دی کھیڈ آ۔ اور جی میں پہلاں تہہ لگا لواں۔ ایہہ کہ چدراں دا نا اک ڈیزائن بہت پیارا آ رہیا اے، تارے والی چدر اے۔ تے تہہ لا کے رکھ دواں، کیونکہ فیر بھائی باہر اوہناں نوں کھوانا پیندا اے، تہہ لا کے دئیے فیر آوے تے۔ پہلے تہہ لا کے رکھیا وا، تے فیر اوسے ٹائم بنا دینی آں۔ اور جی ایہناں نوں خرگوشاں دے ایہو ہی کم آ جی، ٹویا کڈھ لیندے آ اور وچ بیٹھ جاندے آ، کیونکہ ویہڑا جو کچا اے۔ کپڑے میں کہیا سک گئے نیں اور ایہناں نوں لاہ لئیے جی۔ ایہہ ہے سی پچھلے توں وی پچھلے سال دے، 2 سال ہو گئے چدر نوں۔ تے دیکھو، ظاہر اے کوئی وی چیز استعمال کرو تے اوہ گھس جاندی اے اور پتلی ہوئی پئی اے۔ سک گئے نیں، سارے کپڑے سک گئے نیں، تے دھپ کافی تیز لگی ہوئی سی۔ میں کہیا ایہناں نوں تہہ لا کے نا، ایہناں نوں رکھدی آں جی اندر۔ اور جی چاول میں کر لئے صاف اور آ گیا جی سانوں بل خطرے دی گھنٹی۔ ایہہ دیکھو جی، بل آ گیا جی۔ 7300 تے کچھ روپے آ، دیکھو۔ اور ایہہ آ جی 10 تریک آخری۔ اور دسو جی بئی بندہ کیہڑے کیہڑے پاسے ہووے ہن۔ 7000 روپیہ، 7300۔ ہن بندہ بل بھرے، نال کرایہ بھرے تے دوائی لیاوے یا گھر چلاوے۔ غریب بندہ تے نا پھسیا پیا۔ رکھدے آں جی، ظاہر اے کھانا وی اے جی ہن، پکائیے اور پکانے آ جی ابال کے پھکے، اور بچے چینی وغیرہ پا کے کھا لین گے۔ کی کر سکدا جی بندہ ہن، بل کرایہ پورے کریے کہ گھر دا کھان پین پورا کریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کہیا جی چاول دھو کے نا رکھ لئیے۔ پہلے دھو لئیے، نال ای پانی رکھ دینی پکن واسطے۔ اور جیویں پانی ابائل ہوئے گا، چاول وچ پا دینے۔ میں ہن تہہ لا کے رکھ دیواں، اور خرگوش اسیں تار تے کھڈا ای کھڈا رکھی دا جی کمرے چ، تے باہر ہو جاندی سردی، تے اتے پا دئی دا کپڑا، ایہناں نوں سردی نہ لگے۔ اور جی کافی کمنٹ آندے، بھین بھائی کہندے روزانہ دی ویڈیو پاؤ، تہاڈی ویڈیو چلے گی، روزانہ دی پاؤ، لیکن اسیں نہیں پاندے، کیونکہ جدوں ویکھدے نہیں، سپورٹ ای کوئی نہیں اے، تے کی ویڈیو پائیے؟ تے کچھ تہانوں پتہ ای جو حالات نیں، تے چھوٹا جیہا پیکج لا لئی دا، فیر وی ہمت نہیں ہاردی، اک ادھی ویڈیو ہفتے چ یا دو لا دئی دیاں نیں۔ اور اج وی چھوٹا پیکج لوایا سی، میں کہیا چلو اج دی ویڈیو بنا کے میں کہیا اپنے بھین بھراواں نال شیئر کریے جی۔ کیونکہ پورا ہفتہ تہانوں دسیا جیویں کہ طبیعت خراب آ تے اسیں آپ خود بہت پریشان سی، تے فیر پیکج اج میں چھوٹا لوایا تے میں کہیا چلو جیہڑی وی گل بات بھین بھرا شیئر کردے آں، تے اوہی کہندے آں جی سانوں سپورٹ کرو، لیکن سپورٹ جدوں کوئی نہیں کردا، کوئی دیکھدا ای نہیں، تے فیر ویڈیو بنان دا وی فائدہ کوئی نہیں۔ تے فیر وی ایہہ اے کہ چلو بنائی دی اے جی۔ تے ایہہ ساڈی اج دی ویڈیو سی بھین بھائیو۔ انشاءاللہ فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ اللہ حافظ جی، پاکستان زندہ باد۔